میرے پیر مراد بھی حافظ جی، میرے پیر مراد بھی حافظ جی، سرکار دیاں ریساں کون کرے، میرے پیر مراد بھی حافظ جی، سرکار دیاں ریساں کون کرے، ہر وقت تبسم چہرے تے، ہر وقت تبسم چہرے تے، رخسار دیاں ریساں کون کرے، میرے پیر مراد بھی حافظ جی، میرے پیر تے رب احسان کیتا، میرے پیر تے رب احسان کیتا، نبی پاک نے جلوہ دان کیتا، ڈھائی گھنٹے چ ختم قرآن کیتا، ڈھائی گھنٹے چ ختم قرآن کیتا، تے رفتار دیاں ریساں کون کرے، ڈھائی گھنٹے چ ختم قرآن کیتا، تے رفتار دیاں ریساں کون کرے، میرے پیر مراد بھی حافظ جی، سرکار دیاں ریساں کون کرے، ہر وقت تبسم چہرے تے، تے رخسار دیاں ریساں کون کرے، میرے پیر مراد بھی حافظ جی.